وسلم. التماس دعا برائے معرفت حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیکل حجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظا وقائدم و ناصرا و دلیلم و عینا حتا تسکنہو ارزکتو ان و تمتعہو فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرجا آل محمد بلند صلوات آمنا. صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساری ذات خوش ہو کے درود بھیجے اندر رزق اچ کمی نہیں آ سکدی. گلان سلام ایک سلوات اپنے اپنے مریضاں دی شفا واسطے عزت زہرا پہنچے آواز نال سلام سلام. سربلندی مذہب حقہ اور تحفظ عزاداری مظلوم کربلا دی خاطر عزت بل فضل لباس بلند ترین سلوات سلام سلام. ماشاءاللہ قوت اللہ باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. بلند صلوات وصلات و سلام علی سید الانبیاء والمرسلین برزمت مصطفیٰ و صلوات. وصیہ و وزیرہ و خلیفتہ و وارث علمہ علم الولین واللہ خیرین بر رخسار مہدی صلوات. لہو شمس مرتائن ضربت علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری. مومنا ہوئی را
پیازی ذات خدا دی سیدہ دے ذرا جھکا تھی میرے نیڑے آ تے کو آدھاں گال سلا میری دھی مخدوما مظلوما دی کرے امتی نال نہ شادی موت رات پیوا دی اسی عداد ہے میں پتر ہاں موسیٰ ہائے کاظم دا میری دھی ای سیدہ بسم اللہ آئے کسی اندر سن دی لوڑی نہیں جو ماتم دا دل ہے میں لکھ وری آگا میں نو کرا میں ہزار وری آگا میری دھی مقدومہ مظلومہ دی کرے امتی نال نہ شادی رات پہ باندھی ہے تے رو کے آدھا ہے میں پتر ہاں موسیٰ ہائے کاظم دا میری دھی سید بسم اللہ بابا میں پھر آپ دینا میری دھی مخدومہ مظلومہ دی کرے امتی نال نہ شادی ہائے میں پتر ہاں موسیٰ آقا زمدان میری دھی سید بسم اللہ اللہ عبادت محنت مالی قبول کر روندہ ہوئے جنہ کئی نقصان ہوئے میں بابا اسے بند تھے اپنے اسے دی مجلس مقادسہ جنہاں دی ہے نہیں نکلی تاکہ عبادت شامل ہو جا اللہ بالیان عزت رچی زعفر کیا الحمدللہ وعدہ وفا آیا ممنونہ بھائی رضوان عباس قیامت دا انہاں اپنے قیمتی وقت چوپن جی رجب پہنچت خیر میں بھی وقت ہیں لیکن پھر یہ وقت انہاں دا بندہ ہی انہاں میں نتا کی تا ماں حسین دی نن کی شدہ محتاج نہ کرے وفت شاوری میرے واجب احترام قبلہ مولانا میرے بابے دی سنگت شاوری ممبر تشریف فرمائے اللہ انہاں نال اولاد باب دے وستے رکھے میں ایک بار نہیں دی حیثیت نال حاضر بس میں تو انہیں ستویں امام دی غربت ایک وین سنا کے اس امام دا پتر نا ہے قاسم ہلے دا شہرے ابو بصیر دا مہمان ہے مقامہ میں تینج کے ساتھ داڑی لے پئی پر بہنا نڑی تھی بسم اللہ کر انشاء اللہ پر کس غم میں جائے نہ کرو جی میں پہنچے مگر اس وقت میں کھلو ویندہ تھا تو ستویں امام دے اختیار دے جملہ سنا دے وہاں کہ امام کیڑی عظمت دا مالک ہے ظاہری دنیاوی دولت دے لحاظ نال سارے تو امیر امام دا نام ہے موسیٰ کاظم جن دا نام ہی غربت بن گیا موسیٰ کاظم دا نام چاہو تک بس ہو دیا عزادار اس امام دیاں 17 یا 18 دیاں تے 19 پترین تے کسے ایک نو وطن تے قبر دی جا نصیب یہ تو اڈا میں آرے گا کو ہے بسم اللہ بہت سنی ہے ایک دن ابو بصیر دی زوجہ آکھا میری دھی جوان ہے میں چاہنی سنو ٹور وس سے خوش ویکھنا چاہنی ہوں ابو بصیر آکھا داڑی تا قاسم دی بھی لے پہ الرجال قوامون علی النساء آخر محکومہ ہی ہاتھ بن کے پیا دیئے ابو بصیر تو مالک ہے وارث ہے تیری اولاد ہے تیرا ترک ہے پر آخر میں بھی ماں ہاں رلے ہویا ساڈے گھر آئے
مندیاں کامل اکمل شریف ہے پر کل جو برادری پوچھ سی بھی دھی دا ہاتھوں دے ہاتھے دیتا نہیں جدی ذات دے پتا کوئی نہیں دینا رج کرو ہونا اگلی گل سنے عزادارو بی بی دا موٹا علاقے پہ آتے جتنی گلن کی تیا نہیں میں اوکھیوں سنی تو آدھی دے حسب دا نہیں پتا نو ویتی جدا مسلے تو لے کے ویڑے جٹوڑ دا ہے میں ستمہ امام نظر بسم اللہ شاہ اللہ پڑھ کسے غم میں جہائے نہ کرو پنجی رجب امام حسین دی راضی ہو بھی لقویری آکھا عزادارو ابو بصیر قاسم نواکھیا بارات لیا وہ دوست جڑے سبیل سبیل تو مرادے نہیں کوئی سید کو پانی دا گلاس پیوا کے تو کوئی پیسے درم دینار نہیں اے ہلا کربلا دے رات کربلا دے قریب امیر ترین شخص ہے ہلے دا ابو بصیر اس سبیلا لوائیاں تقریباً مربیاں سبیلا ہن پانی دیاں کربلا دے رات مختلف مشروبات ایران اصفہان دے مشروبات دودھ دیاں سبیلا ٹھنڈے پانی دی سبیلا جنہاں دے تے سینکڑاں دی تعداد وچ بندے کم کر دے ان پانی بھرن دا تے پانی پلاون دا انہاں دے تے نگران نہیں آئی ابن موسیٰ کاظم ہزار جڑے زائرین کربلا جا رہے ہیں کو قافلہ لگ گیا تے آکھیا تسی پیو ساڈے منگ دے تے بسم اللہ کرم انہاں سبیل والے نوں نار رلا کے ابو بصیر دے گھر چائے بور انہیں رضا دا بھرا جڑے ویلے ابو بصیر قاسم دے متھے تے سیرا پایا کثرت نال میرے کڑیل جوان بیٹھے زدارو میں میں ادارا نہ قاسم نو کسے اور قاسم دے ترٹے ہوئے سہرے یاد آ بسم اللہ و نال المومن دری ہے تے گواہ ہو جاوے بسم اللہ کرا کسے اور قاسم دے ترٹے ہوئے سہرے کربلا والے یاد آ گئے توارج توارج قصبہ اج بھی موجود ہے قبلہ اے ہلا دے قریب توارج اتھو دیاں بیبیاں ٹریا چونکہ سرکار شہزادہ قاسم دے معجزات دی بوچھاڑ ہے ہلا دے اندر جس دے حق دعا کرنی اور رد نہ ہونی کسے دم کرنا مریض نو شفا ہونی تو لوگ دس دے نن پہ پوچھ دے تہن لوگ لیکن آدھے رولے ہوئے شریفہ بس غریباں دی اللہ رد نہیں کرنا دادا سال کسے پتر نہیں ہویا تو سید دعا کی تھی تو جھولیاں باد ہو گئی وہ توارج قصبے دیاں کچھ بیبیاں انہاں آکھیا سنے آج قاسم سیرے پہ پہندا ہے راگو سیدہ ہیں تے بزرگ عزادار تے شریف فرماؤ میں ایک جملہ آکھواں ذرا تائی دا حق ادا کر دے وے ایک دوئی دا موڈا علاقے پہ یا دن جیڑا سبیل تے ڈا سونا لگ دا او سیرے آج کے دا سونا لگ دا بسم اللہ میں راضی آپ ماتم دی صدا گئی اللہ تری ہائے قبول کرے جیڑا سبیل تے ڈا سونا لگ دا او سیرے آج کے دا سونا لگ دا اسی دورین تکے ڈٹھا شادیہ لے دیں بنے رہے خوش ہون دن رزاد بھیرا روندہ پی ایک زیفہ مائی ڈٹھا پر رون دیا انہا قدمت دوڑی ہے ابو بصیر دے گھارے چاہیے اس کمرے چاہیے جتے ابو بصیر دی دھی آسما ہتھا تے مہندی پہ لین دیئے نال آکے بے رہیے تے رو کے پہیا دی گل دا جواب دے قاسم اس رشتے تے خوش نہیں تیرے دار لوگ تشریف فرما دی نہیں ایسی کوئی گل نہیں تو سے سوال کیوں کیتا ہے وہ زکے جو خوش نہیں اگر وہ خوش اس رشتے دیتے بات تو سیرے ہیں کیوں پیار روند ہے جو داکہ نا سیرے ہیں پیار روند ہے مومن دی دی یہی حیاء دی حد کی دی ہے میں دی زمین تے جل سٹی ہے اس پر رو کے پیار دی جی میں آئیں لگی جا ساڑے گھر پلتا رہے ہیں میں جان دی ہاں وہ کیڑے رنگ چودا جیندا ہے جا کے قاسم نو آنکھو کلیز پیا دی میں ماں دی منت کر کے شادی دی تاریخ بدوین دی ہاں شاید کوئی بندہ ہو سی جن دی پتا ہوں نہیں لگنا جن پتا نہیں اج پنجی رجب میں مامیاں دی منت کرے دیا چاچیاں دی منت کرے دیا میں برادری دی منت کر کے تاریخ بدوین دی ہاں اس نو آنکھ کلیز پیا دی رو نہیں جدائی بہن ہی تا بولا رہے کدائی ماں ہی دا بلال ہے کدائی اللہ راستی بابا ہی مرحبا بابا ہی نوکر بابا نوکر ماں حسین دی راز نوکر بابا جی چلہ اپنے کسے گم میں جہائے نہ کرو بلی یہ قاسم کنیز پہ یاد دیئے کدائی بھین ہی تا بلال ہے سید آدھے ہو جو آدھے یہ کدائی بھین ہی تا بلا میں نگال تدس سے میری کوئی ایک بھین ہے میری یہ تو ستارہ سکھ دیا بس ہو گئی شادی ہر نماز دے بعد سید ایک دعا منگیا شادی دے بعد ہر بندے دی اثرت ہوندی اللہ جیون اللہ پتر دے
تے سید دعا دے اچائی بیٹھے تے دعا دا معیار وکھے آسمان المنہ کر کے پیا دے موسیٰ کاظم دا اللہ میں پردیسی سید نو ایک دھی عطا کر اس جملے تے میری مجلس پوری ہوئے سی ایک دے دعا پہ منگدا تے وہ بسیح سن لئی جویں پکھی نگز فراق دا لگدا ہے مصلے دے سامنے ڈٹھے موڈ ہلا کے پیا دے ہلے وچ ہزاراں نو اللہ تو پتر لے کے دتے نہیں جدا اپنی واری آئیے تے دھی منگنا ہے گل وچ بھائی پا کے آدے چاچا دھی تا منگنا متر رول کے مر جاواں کوئی میت روانا نہیں کوئی ہوئے جڑی وال کھول کے آکھے بابا اج تیری بہنا ہوئے نا رو رو یار اج ماتم دا دہاڑ ہے متا کہ بابا اج تیرے بھرا ہوئے نا الحمدللہ الحمدللہ اللہ نے سال دے بعد ایک دخترے نیک اختر عطا کی تھی اور سترے بھی کرلاون لیے اس بہن دے نا تے دھی دا نا رکھیا جڑی قوم دے پہاڑا چ رول کے مر گئی کریمہ لبید دے نام تے نام فاطمہ معصومہ پل دے آن دن ایک دن سی ازادہ سبیل تو ہٹن ویڑے چ نگاہ کیتی دھی نظر نہیں ہے رو کے پیا دن ابو بصیر میں فاطمہ نظر نہیں آ رہے فرمیندہ ہو سکتا ہے ماں دے نال نان کے گھر گئی ہو تو سنگل سوکھی سنیے جدا کہنا نان کے گھر گئی ہے تڑپے سید ترکھے قدم چاک گئن فرمیندہ ناسمہ جلدی گھر والا نال دھیت زوجن رلا کے گھر گئن نئے دھیت ہات نام کے وکھرا کمرے چلے گئن تے ہات بن کے پیا دن میری دھی تو میرا خون ہے میں تیرا پیو ہاں اے گل ماں نال نہ کری پر پیو تے سان لاوی آج تو بعد ماں جاوی تا جاوی تو ویڑے تو باہر قدم نہ رکھے ہر بندے دی ہائے نہیں نکلی کون ہے جڑا پنجی رجب نو ہائے نہ کرے رگو والو تڑپیے تے پیو دی داڑھی تلے ہاتھ رکھ کے آدی ہیں بابا منا تے انج کرے نہ میں کوئی سی آزادی آ الحمدللہ الحمدللہ نوکراں شال علی دی جائی راضی ہیں بابا منا تیج کرے نہ جی میں کوئی آزادیاں اچھا بابا تو غریب ہیں ہلا دی بھری سر زمین تے میرے سوا تیرا کوئی نہیں تیرے سوا میرا کوئی نہیں بابا میں درد باہر نہ ویسا چان محرم دا فلک تے آیا تے سید لک لک کے رو گیا سبیل تو رویا محرم وچ لگ دے قافلے کربلا والے پاسے ویکھیا تو رویا مکانیاں دے گل وچ بھائی پاک رویا تے سید وین کرے آ تے مکانی غش کر ویندے انج رویا موسیٰ کاظم دا بچڑا سات محرم نو جو دھی کھانا لے کے آئیے بابا کھانا کھا رو کے پیا دن چنگا نہیں لگدا پتر کسی دا پیو واسطے کھانا لے کے آوے نہ تے کو پیو چاہ کے بیٹا میری طبیعت ٹھیک نہیں ہو سکتے پتر کھانا لے کے واپس چلا جا تجھے دھی نہیں مانی کھانا لے کے آوے تا پیو آکھے میری طبیعت ٹھیک نہیں ان روٹی رکھن دی جا بھول وین دیے پیو دے پیر گھٹ کے کسی بابا کی بن گئے دھیاں داس رہے عزاداروں جدا سیدہ کھینا کھانا چنگا نہیں لگدا پیو دے ہاتھ چوم کے پیا دی بابا گل دا جواب تلے جنا دا چان چڑے لوک لوک کے کیوں رونا سیدہ دے گا بادشاہ ناؤں دا حسینہ آئے تا کر سکنے ایک ہوں دے ازدالی بھائینا ناؤں دا زینہ بیالیاہا ایک ہوں دا اکبر جیا سونا کڑی الجوان پوترا امت وطن چھوڑایا جیندے مسلک کے جماعتم جائزے دونوں کربلا آیا ستویں دا پانی بند ہو گیا داویں دا دین چڑیا پیو دے سامنے ہاتھ بن کیا دی ہے بابا ان دی دھی دا نا سکینہ بیا مرحبا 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 شاللہ زہرہ جائیہ راضی ہو جی آ میرا بغداد دا بے جرم قیدی مولا اپنی پدران دی مخان جھل میرا مولا ہے بابا ان دی دھی دا نا سکینہ بیا لکھویری آکھا جس جت پہ رون دیو دھی نبی دی راضی ہونے میں وطاق دینا جوانیاں نصیب انہیں ہیں بابا ان دی دھی دنا سکینہ بیا عزدارو یا ستاوی رجب دے ہاڑا ہائی ہائی ہے نہ پڑا ہاں جملہ عزدارو تے سبیل تے کھلو تے کمینے آنکھے جو پانی سرکار قاسم نوکر نوکل ماری فرمیندنی سنو پیواؤ تے موں چو لفظ ادا ہو گیا ساڑے تتسے مارے گا واہ بھائی واہ بسم اللہ کرام اس ملون نو پانی پینا بھول گیا ایک آسے مل ہٹے ہے کیا دے ساڑے تسے مارے گئے کون ہے سید آدھے رولے ہویا شریف آدھے نہیں پہلے تیرے موجزات تو لگ دا ہا جو تو مدینہ دا سید ہے
لیکن اج دس تو کون ہے؟ سید ماں نال وعدہ کیتا، ماں کوئی پوچھسی عہد کیتا، ماں کوئی پوچھسی تا میں کھیسا میں رلی ہویا شریف ہاں، اس واسطے دی قدر من جاوے، اس واسطے دی عظمت کیا ہے؟ اے ظالما کہتن زینب دی لتھی چادر دا واسطہ ہے، عزادارو چادر دا نام ہے، وطن المو کر گیا دے ماں دادی دی چادر تو جید پیاری کوئی نہیں، واہ بھائی واہ، رو رو کیا دے جو سلو کر میں رلی ہویا سیدہ، صدقے بھائی صدقے، حق ادا ہو گیا میرے مولا ہی نہیں ہے قبول فرما، بسم اللہ کر، دادی دی چادر تجھے تو پیاری کوئی نہیں، اس زمرد پتھر دی بنی ہوئی زہرائی جڑی شہزادہ قاسم نو دیتی ہے، زمرد پتھر دی جتھوں تائیں گزر دی گئی ہے جگر کپیدا گیا، منہ چ رات جاری ہو گئی، ایک میں دعا منگنوں دے بعد ایک وین کر کے ممبر بھائیاں دے حوالے کرا، انشاءاللہ کسے نے پردیس وچ موت نہ آوے، یہ تو لی ہے نہیں آمین، چل کوئی لگتا رشتہ دار سجن دوست باپ کنڈ مگر ضرور ہو، نہیں تو لاش رول وی لاش رول دیا ڈیٹھیاں سڑک آتے، چل کسی کا کوئی ہوئے لگتا بندہ کھلو ہی کوئی نہیں لاش کو، چل کسی کا کوئی ہوے ہلے دیا گلیاں رضا دھیرا ہے منہ چ رت پی باندھی اوکھا اپنے دروازے تے آئے، زہر ایڈی زور والی ہے جو طاقت مک گئی ہے، جگر دا خون جس مکا دیتا دستک نہیں دے سکے بوئے تے ہاتھ مارے، مزدور پیو تھکو یا رات نو گھر آوے نا چار پتر بیٹھے ہوئے تے ایک دھی سوتی پئی ہوئے تو دروازے دستک دے وے پتر نو آکھے دروازہ کھولو، ہو سکدا ہے ایک بھرا دوئے نو آکھے تو کھول، او اگلے نے کہے سی تو کھول، او دوئے بھرا نے کہے سی تو کھول، تے دھی دے کان تے آواز پے جاوے نا پیو دی، او کسے دی اڑیک نہیں کریں دی، وہ بھج پوسی کیسی تھک ہویا میرا بابا ویڑے آیا ہے، پہلا وین جنہ گھر تے رونا ہے جی میں میری سین بوا کھولے تے پیاؤ دے چولے تے رات نظر آئیے، بی بی آدھی ہون ڈسا میرا داد کا وطن کہڑا ہے، بی بی آدھی ہون ڈسا تیرے بعد کن وجنا ہے، واہ بھائی واہ رل کروے زندگی دا کوئی پتہ نہیں پنجی رجا بھائی، سیدہ دے جلدی کر بابے نو بستر بنا دے مجلس ختم ہوئی مولا خیر نال گھر لے جاوی، نکھی جی دھی ہوئی اور پکا مو کر کے آکے راکھو چو مجلس سن کے آیا مینو بستر بنا دے، وے درمی چون سالان دے بچی تا تک یہی نہیں جا سکتے، رضا دی بھدری دی کیڑی آلت سجیوں بڑے دی تا کھپے اور لپٹی وے دے، نکیاں نکیاں بائیں بدھا کے آ دیے آج خفیاں ہوئے مرحبا مرحبا، جن غریباں دی شہادت روڑ نہ وے انہاں اپنا مقدر ہے، جیوا والا کبھی اولے اولے آ دیا یار مان اج تیریاں بہنا ہوئے، سیدہ دے ایک گل دا جواب دے ویڑا خالیے تیری اما کن گئیے، ہولے ہولے پیا دیے بابا شیاں دا کوئی بہو وڈا نقصان ہویا، ہن تاں ہائے نکلے ہن تاں ہائے نکلے زدار دی، ہولے ہولے پیا دیے بابا اما نان کے گھر کئی بہو وڈا مرنا ہویا، سیدہ دے جلدی جا اما نو آگ جلدی ویڑے آوے مینو زہر مل گئیے، راگ والیو میں کدی نہیں آگیا دھی نال نہیں آئی دھی دے کھلے وال ڈٹھن ماں بھجنی لگی آئیے، پیر والے پاسے ہاتھ بان کے آ دیے نرا تو سے آوڑ چ ڈھل لگ گئیے، پر سیا یکے اجڑ گیا سیدہ دے میرے تو وڈا کہڑا نقصان ہوئی، منہ پیٹ کیا دیے جان دو سے ساڈا ستواں امام جہاں نام موسیٰ کاظم غریب نو زہر مل گئی، دوجی دیوار غریب دا جنازہ پل بغداد رل جا ودے جیڈا ذات دو رہی منہ تے پیٹ کیا دے ہایو میں غریب دا، مرحبا مرحبا صدقے بھائی صدقے، جی لکھویری آقا میرا مولا صدقے بھائی صدقے، لکھویری آقا لکھویری آقا ہولے ہولے آدھے ہائیو میں اللہ راسی دا بابا ہائیو میں مو، مرحبا مرحبا، اج بڑھدی مجل سکر بلا اے ماں پیو نو نصیبو ہنجنا رو ونا لیا کوئی زہر مل دی نٹھی تا کوئی نہیں ہے،
اگر ماتم تے جڑ گیا میں جملہ سن لیا آزادارو کریم اہل بیت حرم وچ میں جملہ پڑھیا اج وی میں یاد انج لگدا مخدوما دی نگری ہل گئی آئے میں علماء نو ماتم کرے دیا ویکھیا بھج پئی آسماں ویڑے چائیے پیو دے قدماں تے چادر رکھی بیٹھیے ہاتھ بن کے آ دیے بابا جدوں دی تیرے ویڑے آئی آ میں کچھ نہیں منگیا اج دھی پے منگدی اے جتنے مار تیرے ناک میرے گھروں باہر نکلو ماتمی نال گل ابو بصیر دے کوئی چاچے دا پتر ہی کوئی مامے دا پتر ہی آدھی کہندی کچھ نہیں لگدی زہرا دن ہوا آواز آندے میری دھی سید زادی کر لے ماتم اج ماتم دا دن نہیں اج پوچھے دا دے یہی بجن تھوڑا آواز آخری وین جس دے مور علی دی دھیاں دی لکھ وری آقا بابا جی ویتی رہیے دھی قاسم دی اکھاں نوں ٹی گئیاں ابو بصیر پیا دے تو بابے نوں رو میں کربلا وینا تیرے پیو جوگا کفن لے آواں راکو آلیو لازے دے بعد آیا تا دروازہ بند آئی عقل مار کیا دے فاطمہ بوا کھول میں تیرے پیو دا کفن لے آیا آلیو لیا دیے باہر کھلو سادے بارے سا گئے ابو بصیر دے کون آیا بیٹھے رو کے آ دیے ہور تا کچھ نہیں جان دی جیڑی ہاتھ رکھ پا آئے ٹر دی ہے معلوم ہوندے زہرا اے دوئی شام دی کہہ دینا جی لکھ ویری آقا دی ہور تا کچھ نہیں جان دی جیڑی ہاتھ رکھ پاسے آئے ٹر دی ہے معلوم ہوندا اج پنجی رجب یکدم زنجیرا دا چھڑکار آیا ہے نیڑے آ کے دیے دسیا میرے بابے دا کے لگنا ہے ہولے ہولے سیدہ دے گل لا میں 14 سال آیو کہہ دی ہاں میں مظلوم مدہ لالے مل زہر گئیے علیہ وآلہ